الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله ما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يخشى الله من عباده العلماء صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا شفيع المذنبين اللہ رب العالمین جل جلالہ و عم نوالہ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امم
نوید ابن مریم پیکر لطف و کرم بادشاہ امم شہر یار ارم تاجدار حرم وارث لوح و قلم احمد مجتبی حضرت سیدنا و مولانا و ملجانا و ماوانا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفۃً درود و سلام پیش کرم تو بعد ماہ شعبان المعظم دی آج 8 تاریخ تشریف لیا چکی اور آن والی جمعرات نو ماہ شعبان المعظم دی 15ویں رات شب برات بخشش دی رات تشریف لے آ رہی ہے۔ اس پاک مہینے دے اندر دوسرے بزرگان دین اولیاء کاملین تو علاوہ امام الائمہ کاشف الغمہ سراج الامہ سلطان الفقہاء حضرت سیدنا امام اعظم حضرت امام ابو حنیفہ نعمان بن ثابت رضی اللہ تعالی عنہ آپ کا ذکر خیر کیتا جاتا ہے۔ تو اج میں کچھ وقت حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ آپ دی ذات گرامی دے مشائخ اساتذہ اور جنہ دے کولوں آپ نے علم دین حاصل کیتا فیض یاب ہوئے اونا شخصیات دے وچوں چند ایک شخصیات کا ذکر خیر کرن دی سعادت حاصل کراں اور کوشش کراں۔ قرآن پاک کے اندر اللہ تعالی جل جلالہ و عما نوالہ دی ذات بابرکات نے ارشاد فرمایا ہے انما یخشی اللہ من عبادہ العلماء، صرف اور صرف اللہ تعالی دے بندیاں دے وچوں اللہ دے کولوں ڈرن والے او لوگ نے جنہاں نو اللہ تعالی نے علم دین دی دولت دے نال سرفراز فرمایا ہے۔ علم قرآن، علم حدیث، علم شریعت، علم طریقت، علم حقیقت، علم معرفت، شریعت مطہرہ دے علوم دے زیورات دے نال جنہاں نو اللہ تعالیٰ نے مزین و آراستہ ہون دی توفیق بخشی ہے،
او لوگ ہی اللہ تعالیٰ دی ذات کولو ڈردے نے. جنہ دے کول علم نہیں وہ اللہ تعالیٰ دی کولو ڈردے نہیں. ایک بچہ ہے چھوٹا جہا وہ دے کول سپ آ کے بیٹھ جاوے لیکن وہ بچہ سپ دے کولو نہیں ڈرے گا. لیکن وڈے دے کول سیانے عاقل بالغ دے کول اگر سپ آ جاوے تو وہ ویندیاں ساری ڈر جاوے گا. یہ موذی جانور ہے یہ کولو بچو یا اینو مارو. بچہ کیوں نہیں ڈردا پیا؟ وڈا کیوں ڈردا پیا؟ کی وجہ ہے؟ چھوٹے بچے نو پتہ نہیں، چھوٹے بچے نو علم نہیں کہ یہ سپ کیسا جانور ہے، موذی جانور ہے یا کوئی اور جانور ہے. بچے نو چونکہ علم نہیں اس واسطے بچہ ڈردا نہیں. تے سیانا بندہ عقل مند دانا سمجھدار باشعور ڈردا ہے. اس واسطے ڈردا ہے کہ انہوں پتہ ہے، انہوں علم ہے یہ سپ کیسا جانور ہے. یہ سپ بڑا زہریلا اور بڑا موذی جانور ہے. مطلب گل کرن دا یہ کہ جنوں سپ دے بارے علم ہے وہ ڈردا ہے تے جنوں علم نہیں وہ نہیں ڈردا. اسی طرح جنہاں نو اللہ تعالیٰ نے قرآن دا علم دیتا ہے وہ خدا کولو ڈردے نے. جنہ دے کول حدیث دا علم ہے وہ خدا کولو ڈردے نے. جنہ دے کول شریعت دا علم ہے وہ خدا کولو ڈردے نے. جنہ دے کول طریقت دا علم ہے وہ خدا کولو ڈردے نے. جنہ دے کول دین دا علم ہے وہ خدا کولو ڈردے نے. جنہ دے کول قرآن دا علم، حدیث دا علم، طریقت دا علم، شریعت دا علم، پاکی پلیتی دا علم، دین دا علم نہیں او خدا دے کولو نہیں ڈردے. اے علماء دی شان ہے، علماء دا مقام ہے کہ دوسرے بندے بھی خدا کولو اگر ڈرن تے چنگی گل ہے. لیکن جنہاں نو اللہ تعالیٰ نے دین دے علوم دے زیورات دے نال مزین و آراستہ کیتا وے وہ بہن لگیاں بھی خدا کولو ڈردے نے، کھلون لگیاں بھی خدا کولو ڈردے نے، چلن لگیاں بھی خدا کولو ڈردے نے، پھرن لگیاں بھی خدا کولو ڈردے نے، سون لگیاں بھی خدا کولو ڈردے نے، اٹھن لگیاں بھی خدا کولو ڈردے نے، کھانا کھان لگیاں بھی خدا کولو ڈردے نے، پانی پین لگیاں بھی خدا کولو ڈردے نے. یعنی دنیا دا یا دین دا جیڑا بھی کام کردے نے وہ کرن تو پہلے خدا کولو ڈردے نے کہ یہ کام کنج کرنا ہے. اگر اس طرح کراں گا اللہ ناراض ہو جاوے گا، اگر اس طرح کراں گا تو اللہ راضی ہو جاوے گا. اس واسطے جنہاں نو اللہ تعالیٰ دی ذات با برکات نے علم عطا فرمایا ہے کہ قبر وچ آ کچھ ہونا وے، حشر وچ فلانے آدمی دے نال آ کچھ ہونا ہے، قبر وچ فلانے آدمی دے نال آ کچھ ہونا وے. او بندہ خدا کولو ڈردا ہے، اللہ تعالیٰ دی ذات دا خوف کردا ہے، اللہ تعالیٰ دی ذات با برکات دا خوف اپنے دل وچ پیدا رکھدا ہے. بھاویں او ستویں کوٹھری وچ بھی چلا جاوے، 7 کمریاں نو 7 دروازے لگے ہون تے 7 تالے وجے ہون تے 7ویں کمرے وچ بھی جا کے اللہ تعالیٰ دی ذات با برکات دے کولو ڈردا ہے. اتے شراب نہیں پیندا، چوری نہیں کردا، بدفعلی نہیں کردا، غلط کاری نہیں کردا، اتے کوئی بھی نجائز کام نہیں کردا، اللہ رسول دا ناپسندیدہ عمل نہیں کردا. کیوں؟ او دا پکا یقین ہوندا وے مینوں خدا ویکھن دے. خدا تعالیٰ دی ذات با برکات دے کولو
میں چھپیا نہیں لکیا نہیں خدا مینوں ایتھے بھی ویکھدا وے پیا ستویں کوٹری دے وچ بھی خدا تعالی تینوں ویکھدا وے پیا سمندر دیاں تہواں دے وچ بھی خدا تعالی تینوں ویکھدا وے پیا زمیناں دیاں تہواں دے وچ بھی خدا تینوں ویکھدا وے پیا صدر ہاؤس وچ بیٹھن والیا اوتھے بھی خدا تینوں ویکھدا وے پیا وزیر اعظم ہاؤس وچ بیٹھن والیا اوتھے بھی خدا تینوں ویکھدا وے پیا گورنر ہاؤس وچ بہن والیا اوتھے بھی خدا تعالی تینوں ویکھدا وے پیا وزیر اعلیٰ ہاؤس وچ بیٹھن والیا اوتھے بھی خدا تعالی تینوں ویندا وے پیا مت خیال کر ایتھے میں شراب پی لواں مینوں خدا نہیں ویندا پیا مینوں کوئی نہیں ویندا پیا مینوں خدا رسول نہیں ویندے پے اور جتھے تینوں کوئی بھی نہیں ویندا پیا اوتھے اللہ بھی تینوں ویندا تے اللہ دا رسول بھی تینوں ویندا پیا جتھے تینوں تیری ماں نہیں ویندی جتھے تینوں تیرا باپ نہیں ویندا جتھے تینوں تیرے بھرا نہیں ویکھ سکتے جتھے تینوں تیریاں بہناں نہیں ویکھ سکدیاں جتھے تینوں تیرے چاچے بابے تائے نہیں ویکھ سکتے جتھے تیرے یار بیلی سجن ساتھی تینوں نہیں ویکھ سکتے جتھے تینوں کوئی بھی نہیں ویکھ سکتا اوتھے تینوں اللہ بھی ویندا وے پیا تے اللہ دا رسول بھی ویندا وے پیا رمضان شریف دا مہینہ ماشاءاللہ آ رہا ہے اللہ تعالیٰ خیر فرمائے خیر و عافیت نال مہینہ لے آئے تے کئیاں لوکاں نے ماشاءاللہ روزہ رکھنا ہے تے جدوں اے ویلا ہونا وے نا جمعے دا ویلا ظہر دا ویلا دوپہر دا ویلا 12 بجے دا ویلا تے سورج ہونا سر دے اوتے تے بھوکاں بھی لگنیاں نے پیاساں بھی لگنیاں نے دل بھی گھبرانے نے پسینے بھی آنے نے کپڑے پسینے نال بھیجنے بھی نے دل بھی گھبرانے نے زبان بھی خشک ہونی ہے ہونٹ بھی خشک ہونے نے حلق بھی خشک ہونا وے لیکن جب بندہ غسل خانے چ جاندا ہے غسل کرن دے واسطے نہان واسطے غسل خانے وچ جاندا ہے اوتھے اونوں کوئی بھی نہیں ویندا ہوندا نہ ماں ویندی ہے نہ باپ ویندا وے نہ بہناں ویندیاں نے نہ بھرا ویندے نے نہ چاچے بابے ویندے نے نہ تائے ویندے نے نہ دھیاں ویندیاں نے نہ پتر ویندے نے اوتھے اونوں کوئی بھی نہیں ویندا پیا لیکن روزے دار پانی نہیں پیندا پیا کیوں نہیں پیندا پیا او دا پکا یقین ہے غسل خانے وچ نہاندیاں غسل کردیاں اگر مینوں کوئی بھی نہیں ویندا پیا لیکن ایتھے مینوں اللہ بھی ویندا وے پیا تے اللہ دا رسول بھی ویندا وے اللہ تعالیٰ دی ذات بابرکات دا خوف دل وچ ہووے تے پھر کسے مقام دے اوتے بھی بندہ غلطی نہیں کردا گناہ نہیں کرتا ہر وقت ہر جگہ دے اوتے بندہ اللہ تے اللہ دے رسول دا پسندیدہ عمل کرتا ہے بے نمازوں کیوں نہیں بے نمازوں کیا غضب کرتے ہو تم بے نمازوں کیا غضب کرتے ہو تم حق تعالی سے نہیں ڈرتے ہو تم بے نمازوں کیا غضب کرتے ہو تم حق تعالی سے نہیں ڈرتے ہو تم اے شرابیوں کیا غضب کرتے ہو تم حق تعالی سے نہیں ڈرتے ہو تم جو بے باتوں کیا غضب کرتے ہو تم حق تعالی
سے نہیں ڈرتے ہو تم، ذخیرہ دو کیا غضب کرتے ہو تم، حق تعالی سے نہیں ڈرتے ہو تم، بے روز ہو کیا غضب کرتے ہو تم، حق تعالی سے نہیں ڈرتے ہو تم، حکمرانوں کیا غضب کرتے ہو تم، حق تعالی سے نہیں ڈرتے ہو تم، ایک تو ہوتا ہے نا جہدے کول علم نہیں وہ خدا کولوں نہیں ڈردا، ایک وہ جڑا علم ہون دے باوجود خدا کولوں نہیں ڈردا، انہوں کی کیا جاوے، انہوں کیا جاندا وے پڑھیا لکھیا جاہل، یہ پڑھیا نہیں ہے گلیا ہے، اے کیا ساڈے حکمران جڑے نے انہاں دے کول علم نہیں، انہاں نے قرآن نہیں پڑھیا، انہاں نے حدیثاں نہیں پڑھیاں، وہ وکری گل ہے رحمان ملک نو اگر سورت اخلاص بھی نہیں ہوندی، کل شریف بھی سورت نہیں ہوندی جڑی بچے بچے نو ہوندی، وہ وکری گل ہے، تو کیا انہاں قرآن پاک نہیں پڑھیا، انہاں کول قرآن دا علم نہیں ہے وے، کیا انہاں دے کول حدیث دا علم نہیں ہے وے، کیا انہاں دے کول پاکی پلیتی دا علم نہیں ہے وے، کیا انہاں دے کول خلفاء راشدین دیاں خلافت دا علم نہیں ہے وے، لیکن یہ باوجود اللہ کو نہیں ڈرتے، کی وجہ ہے یہ لوگ پڑھے لکھے جاہل نے، پڑھے لکھے جاہل جڑے پڑھن دے باوجود عمل نہیں کرتے، خدا کو نہیں ڈرتے، سمجھو وہ پڑھے نہیں ہوندے، وہ گلے ہوندے نے، گلے ہوندے نے۔ حضرت امام غزالی رحمت اللہ تعالی علیہ اتوں تک آپ ارشاد فرماندے نے کہ سارے انسان مردہ نے، زندہ وہی نے جنہاں نو اللہ تعالیٰ نے قرآن حدیث دا علم عطا فرمایا، پھر آپ فرماندے نے کہ سارے علم والے مردے نے، لیکن زندہ انہاں وچوں وہی نے جڑے اپنے علم دے اوتے عمل کرتے ہیں، سبحان اللہ کہہ دو، سارے انسان مردہ نے، زندہ او نے جنہاں کول قرآن دا بھی علم ہے تے نبی دے فرمان دا بھی علم ہے، تے سارے علم والے بھی مردہ نے، زندہ انہاں وچوں وہی نے جڑے اپنے علم دے اوتے عمل کرتے ہیں، اور اے سارے عمل کرنے والے بھی مردہ نے، زندہ انہاں دے وچوں وہی نے جڑے علم دے اوتے عمل کر کے پھر خدا دی ذات بابرکات دے کولوں ڈردے نے، اللہ تعالیٰ دا خوف کردے نے، لیکن کئی عمل کرنے والے بھی نہیں ڈردے، کئی علم والے نہیں ڈردے، کئی عمل کرنے والے نہیں ڈردے، لیکن اگر اپنے علم دے اوتے عمل کر کے خدا کولوں ڈریا جائے تو پھر اللہ تبارک و تعالیٰ دی ذات انہوں اپنا قرب عطا فرماندی۔ عرض کیا کرنا وا علم والے اللہ کو ڈردے ہیں، ایسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اوتے نازل ہون والا اللہ دا قرآن، ہن سنو میرے دے تواڈے آقا پیارے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی زبان، جدے بارے کہن والا کہندا ہے کہ گل جڑی تیرے منہ نکلے او تیرے، گل جڑی تیرے منہ نکلے او تیرے، جڑا تو اشارہ
رسول اللہ جڑا تو اشارہ کرے اوہی تقدیر من مون نبی من ٹھا نبی تیری ذات دیاں کیا باتاں نے جدوں بولے تے منہ وچوں کھل ڈگے دے تیری بات دیاں کیا باتاں نے گل جڑی تیرے منہوں نکلے او تیرے جیڑا تو اشارہ کرے وہی تقدیر میرے نبی علیہ الصلوۃ والسلام دی زبان دے وچوں جو نکلدا وے اللہ تعالیٰ دی ذات با برکات اس نو پورا فرما دیندی ہے اگر حضور علیہ الصلوۃ والسلام دی زبان وچوں نکلدا ہے زمین شک ہو جاندی ہے اگر حضور دی زبان وچوں نکلدا ہے بدل وسنا شروع ہو جاندا ہے اگر زبان مصطفیٰ وچوں نکلدا ہے ہوا چل پیندی ہے اگر حضور علیہ السلام دی زبان وچوں نکلدا ہے او فلانیا میریاں نقلاں لان والیا انجی ہو جا او اونجی ہو جاندا ہے ہاتھ ڈنگا وے تے ڈنگا ہی ہو جاندا وے منہ ڈنگا وے تے ڈنگا ہی ہو جاندا وے کیوں اس واسطے میرے نبی علیہ الصلوۃ والسلام دی زبان ایسی زبان ہے جدے وچوں گل نکلی کدی خطا نہیں جاندی کدی رد نہیں جاندی اس واسطے خدا دا قرآن کہندا ہے بالا خوف جو بھی کرو گا بتاتا اے میرا محبوبہ جویں تیرا دل دا ارادہ ہوے گا اسی تیرے دل دا ارادہ بھی پورا فرما دواں گے گل جڑی تیرے منہ نکلے او تیرے جڑا تو اشارہ کرے وہی تقدیر علم کے بارے میں اللہ دا قرآن پیش کیتا ہے انما یخشى اللہ من عبادہ العلماء اللہ دی ذات با برکات دے کولوں ڈرن والے جڑے نے وہی ڈرن والے نے جنہاں نو اللہ تعالی نے قرآن دا علم عطا فرمایا ہے حدیث دا علم عطا فرمایا ہے فقہ دا علم عطا فرمایا ہے قیاس دا علم عطا فرمایا ہے شریعت دا علم عطا فرمایا ہے طریقت دا علم عطا فرمایا ہے جنہاں نو خدا نے معرفت دا علم عطا فرمایا ہے قبر تے حشر دا علم عطا فرمایا ہے او خدا کولوں ڈردے نے تے جنہاں نو خدا نے علم نہیں عطا فرمایا او خدا کولوں نہیں ڈردے اگے بیٹھو جی اگلی صاحب وچ بیٹھو جنہاں نو اللہ تعالی دی ذات با برکات نے قرآن و حدیث دا علم نہیں عطا فرمایا او خدا کولوں نہیں ڈردے اے تے اللہ دا قرآن سی جڑا میں پیش کیتا وے انما یخشى اللہ من عبادہ العلماء اللہ دے بندیاں دے وچوں اللہ دے کولوں ڈرن والے اوہی نے جڑے صاحب علم نے ہن سنو میرے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان میرے آقا مولا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من تعلم القرآن وعلمہ فرمایا تواڈے وچوں بہتر او بندہ ہے جڑا آپی بھی قرآن سکھدا ہے تے ہورناں نوں وی سکھاندا ہے آج اسی کنو کنو افضل سمجھنے کنو کنو بہتر سمجھنے آج اسی کنو کنو اعلیٰ سمجھنے کوئی بندہ کوئی ورکر کوئی ووٹر اپنے امیدوار نو اپنے آپ کو بہتر سمجھدا ہے کوئی کسی نو بہتر سمجھدا ہے کوئی کسی نو بہتر سمجھدا ہے کوئی ڈی سی نو بہتر سمجھدا ہے کوئی ایس پی نو بہتر سمجھدا ہے کوئی گورنر نو بہتر سمجھدا ہے کوئی وزیر اعلیٰ نو بہتر سمجھدا ہے کوئی وزیر اعظم نو بہتر سمجھدا ہے کوئی صدر نو بہتر سمجھدا ہے کوئی پریزیڈنٹ نو بہتر سمجھدا ہے کوئی پرائم منسٹر نو بہتر سمجھدا ہے کوئی گورنر نو بہتر سمجھدا ہے کوئی مالدار نو بہتر سمجھدا ہے کوئی دولت مند نو بہتر سمجھدا ہے کوئی جگیردار نو بہتر سمجھدا ہے کوئی جائیداد دے مالک نو بہتر سمجھدا ہے کوئی دنیا دار نو بہتر سمجھدا ہے ساری گلاں جھوٹیاں ہیں انہاں وچ کوئی بھی اپنا نہیں کوئی بھی اعلیٰ نہیں کوئی بھی بالا نہیں سارے تھلے نے بہتر کون ہے جدے بارے میرے نبی علیہ السلام نے فرمایا من تعلم القرآن خیرکم من تعلم القرآن وعلمہ فرمایا تواڈے وچوں بہتر ہووے جڑا اللہ دا قرآن آپی بھی سکھدا ہے تے ہورناں نوں بھی سکھاوندا ہے
تواڈے وچوں بہتر او ہوے جڑا اللہ دا قرآن سکھدا ہے تے ہورناں نوں سکھاندا ہے، او صدر تو بھی بہتر ہے، او وزیر اعظم تو بھی بہتر ہے، وزیر اعلیٰ تو بھی بہتر ہے، قرآن سکھن والا سکھان والا گورنر تو بہتر، قرآن سکھن والا تے سکھان والا انہاں دولت منداں تو بہتر ہے، قرآن سکھن والا تے سکھان والا انہاں جگیرداراں تو بہتر ہے۔ کیوں؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا تواڈے وچوں صدر بہتر نہیں، وزیر اعظم بہتر نہیں، تواڈے وچوں وزیر اعلیٰ بہتر نہیں، دنیا دا مال رکھن والا بہتر نہیں، کوئی پھنے خاں بہتر نہیں، بہتر کون ہے؟ جڑا اللہ دا قرآن آپی بھی سکھدا ہے تے ہورناں نوں بھی سکھاوندا ہے۔ تے کدی وجہ تو بہتر ہے؟ اللہ دے قرآن دی وجہ تو بہتر ہے۔ نبی پاک نے صلاۃ و سلام دے اوتے جو خدا نے کتاب نازل کیتی ہے، اس کتاب نو پڑھن پڑھان دی وجہ تو، سکھن سکھان دی وجہ تو، سمجھن تے سمجھان دی وجہ تو، تے اس کتاب دی تبلیغ کرن دی وجہ تو بہتر وے تے افضل ہے تے اعلیٰ ہے۔ اور کسی نو بہتر منو نہیں یا نہ منو، لیکن انہوں بہتر مننا پوے گا جڑا اللہ دا قرآن سکھدا بھی ہے تے ہورناں نوں بھی سکھاوندا ہے۔ ساڈے ائمہ، ساڈے فقہا، ساڈے صوفیاء، ساڈے اولیاء، ساڈے اتقیاء جڑے اس امت وچ شریعت دے علم دا سمندر اپنے سینے وچ رکھدے سن، وہ افضل نے، وہ اعلیٰ نے، وہ بہتر نے، وہ بالا نے، وہ کمتر نہیں، وہ بہتر نے۔ اج کئی دنیا دی دولت دے وچ بد مست ہون والے علماء نو بڑی حقارت دی نظر نال ویندے نے، اپنے اماماں نو بڑی حقارت دی نظر نال ویندے نے، آندے چھڈو جی یہ کمی ہے، اے مسجد دا امام ہے، اے مسجد دا خطیب ہے، اے قرآن پڑھدا وے، اے حدیث پڑھدا وے، اے مسیتڑ ہے تے فوقیت دنیا داراں نو، لیکن کہن والا کہندا ہے حقیر جان کے، حقیر جان کے جن کو بجھا دیا تو نے۔ اج کئی لوگوں کا نظریہ ہوتا ہے قومی اسمبلی چ مولوی نہیں جانا چاہیے، صوبائی اسمبلی میں مولوی نہیں جانا چاہیے، کئی حکمران، کئی دنیا دار تے کئی دنیا کی دولت بد مست ہونے والے آندھنا یہ لوگ کیا کریں گے؟ ممبروں پہ بیٹھنے والے، مسلح پہ کھڑے ہو کر نمازیں پڑھانے والے، جن کی حکومت صرف اور صرف مسجد کی چار دیواری تک ہے، مسجد کی چار دیواری سے باہر جن کی حکومت نہیں ہے، یہ کیا کریں گے؟ لیکن کہن والا کہنا ہے حقیر جان کے، جس کو حقیر جان کے جن کو پوچھا دیا تو نے، حقیر جان کے جن کو پوچھا دیا تو نے، یہی چراغ چلیں گے تو روشنی ہوگی۔ وہ جڑے چراغ روشن ہون دے نال، جس چراغ نو بالن دے نال روشنی ہونی سی، اس چراغ ہی تو بجھا چھڑیا وے، اس چراغ نو تو بجھا ہی چھڑیا وے۔ تے جنہ نیریاں دے نال نیریاں ہونیاں سن، اندھیریاں ہونیاں سن، تاریکیاں ہونیاں سن، انہاں نال تو وفا کیتی ہے، انہاں دی تو پیروی کیتی ہے، تے پھر روشنی کیویں ہوے گی؟ چانن کیویں ہوے گا؟ لیکن جنہ چراغاں دے روشن ہون دے نال روشنی ہونی سی، انہاں چراغاں نوں تو انج بجھا چھڑیا وے۔ اس واسطے تاں تے تینوں ہدایت نہیں ملدی، تاں ہی تے تیرے نصیباں وچ ہدایت نہیں۔ امام الائمہ، کاشف الامہ، سراج الامہ، حضرت سیدنا امام اعظم
ابو حنیفہ نعمان بن ثابت رضی اللہ تعالی عنہ او شخصیت نے جنہ دے بارے میرے تے تیرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے حدیث پاک میں ارشاد فرمایا ہے اگر ایک وقت ایسا بھی آ جاوے گا علم دین سریا ستارے وچ چلا جاوے گا علم دین سریا ستارے دے اندر یعنی علماء دے اٹھن دے نال علماء دے دنیا تو جان دے نال علماء دے دنیا تو جان دے نال علم دین جدو اٹھ جاوے گا آپ نے فرمایا علم دین اگر سریا ستارے میں بھی چلا جاوے ایک بچہ ایسا پیدا ہوئے گا اپنے کشف کے ذریعے وہ زمین دے کھلو کے دین دا علم جڑاوے سریا ستارے میں جو کھچ کے زمین دے لے آوے گا. یہ سارے محدثین دا اتفاق ہے. حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ آپ ارشاد فرماندے نے اس حدیث پاک دے وچ جڑا اشارہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی وہ اشارہ سی حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ دی ذات بابرکات دے بارے. دوسرے نمبر دی حدیث پاک وچ آندا ہے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے چچا زاد بھی حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دے نال حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ دے دادا جان دی بڑی عقیدت سی. توجہ کرو گے تو سمجھ آوے گی نا. حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ دے دادا جان آپ دا نام سی نعمان اور امام اعظم دا نام بھی نعمان بن ثابت سی. حضرت امام اعظم دے والد گرامی دا نام سی حضرت ثابت. امام اعظم دا نام سی نعمان اور پھر دادے دا نام سی حضرت نعمان. حضرت امام اعظم دے دادے دا نام ہی حضرت نعمان سی. نعمان یعنی انج کر لو پوترے دا نام ہی نعمان سی تے دادے دا نام ہی نعمان سی. آپ دے جد امجد آپ دے دادا جان حضرت نعمان رضی اللہ تعالی عنہ اپنے بیٹے حضرت ثابت رضی اللہ تعالی عنہ حضرت مولا علی شیر خدا مشکل کشا شیر خدا رضی اللہ تعالی عنہ دے کول لے گئے تے جا کے عرض کیتی اے علی میرے اس بیٹے دے واسطے خیر دی دعا فرما دو. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جا کے حضرت نعمان نے یعنی امام اعظم دے دادا جان نے عرض کیتی حضور میرے ایس بیٹے دے واسطے دعائے خیر کرو برکت دی دعا کر دو. میرے بیٹے دے واسطے برکت دی دعا کرو. تے جناب مولا علی شیر خدا نے اپنے ہاتھ مبارک اٹھائے اللہ دی بارگاہ دے اندر دعا کی یا پروردگار عالم حضرت نعمان دے بیٹے حضرت ثابت نو خیر و برکت دے نال مالا مال فرما. اور حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ نو جڑی پوری دنیا وچ شہرت ملی ہے نا عزت ملی ہے وقار ملیا ہے اور تقریباً 35,000 شریعت دے 35,000 مسائل قرآن و حدیث تو اخذ کر کے آسان شکل وچ حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ نے جو امت مصطفیٰ نو اے 35,000 مسائل کا مجموعہ عطا فرمایا ہے. تے کدی دعا سی یہ ساری دی ساری حضرت مولا علی شیر خدا دی دعا سی. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بشارت تے حضرت مولا علی شیر خدا دی دعا. حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ آپ دے اساتذہ کرام آپ دے شیوخ آپ دے مشائخ آپ دے اساتذہ ہزاروں کی تعداد وچ بزرگان دین اولیاء کاملین دے کولوں حضرت امام اعظم نے دین دا علم سیکھیا
صرف ایتھے ہی نہیں، اپنے محلے وچ ہی نہیں، اپنے پنڈ چ نہیں، اپنے شہر وچ نہیں، دوجے ملکاں وچ جا کے جتھوں بھی پتہ چلیا کہ میرے نبی علیہ الصلوۃ والسلام دی فلانے حدیث فلانے صحابی دے کول ہے، فلانے حدیث فلانے تابعی دے کول ہے، فلانے حدیث فلانے عالم دے کول ہے، فلانے حدیث فلانے فقیہ دے کول ہے۔ حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ دور دراز دا سفر کر کے اس اللہ دے بندے دی خدمت وچ حاضر ہو کے حدیث پاک دا علم سیکھنا شروع کر دیندے ہیں۔ اج تے سانو ایک گلی دا بھی سفر نہیں نا وارا کھاندا ہوندا، ایک محلے دا سفر بھی نہیں وارا کھاندا ہوندا، ایک بازار دا سفر بھی نہیں وارا کھاندا ہوندا۔ گھر بیٹھے جی مسیتے کی جانا ہے، درس قرآن سننا کی، خطبہ جمعہ کی سننا، گھر بیٹھ کے سن لینے ہاں، خیر میرے سپیکر دی یاد آواز آتی جی سپیکر دی آواز آتی چلو ٹی وی لا لینے وہ کچھ نہ کوئی ٹی وی دے کولوں سکھ لواں گے۔ ٹی وی تیرا استاد ہے، وہ ٹی وی تیرا امام ہے، وہ ٹی وی تیرا خطیب ہے، وہ ٹی وی تیرا رہنما ہے، اور ٹی وی تیرا پیشوا ہے نہیں، ٹی وی تیرا امام بولو یار، ٹی وی تیرا امام نہیں، ٹی وی تیرا خطیب نہیں، ٹی وی تیرا رہنما نہیں، ٹی وی تیرا پیشوا نہیں، ٹی وی تیرا پیر نہیں، ٹی وی تیرا مرشد نہیں۔ کیوں؟ امام او ہوندا وے، خطیب او ہوندا وے، مرشد او ہوندا وے، رہنما او ہوندا وے، پیشوا او ہوندا وے جڑا ہر ویلے صبح شام دن رات خلوت جلوت ہر ویلے سیدھا راہ بتاوندا ہے۔ انہوں کہندے نے امام، انہوں کہندے نے پیر، انہوں کہندے نے مرشد، انہوں کہندے نے رہنما، انہوں کہندے نے پیشوا جڑا ہر ویلے سیدھا راہ وکھاوے تے جڑا کدی کدی پٹھا راہ بھی وکھا دے، کدی سیدھا راہ وکھاوے، کدی پٹھا راہ وکھاوے، کدی سیدھا راہ وکھاوے، کدی پٹھا راہ وکھاوے، او کدی امام ہو سکدا، او کدی خطیب ہو سکدا، سارے نہیں بولتے پہ تسی، او کدی پیشوا ہو سکدا، او کدی رہنما ہو سکدا نہیں۔ پیر اوے، مرشد اوے جڑا ہر ویلے سیدھا راہ وکھاوندا ہے، جڑا ہر ویلے شریعت دا راہ وکھاوندا ہے، جڑا ہر ویلے دین دا راہ وکھاوندا ہے، جڑا ہر ویلے اللہ دے رسول دا راہ وکھاوندا ہے، جڑا کدی سیدھا راہ وکھاوے، کدی پٹھا راہ وکھاوے، او کدی پیر ہو سکدا نہیں، کدی مرشد ہو سکدا نہیں، کدی امام ہو سکدا نہیں، کدی خطیب ہو سکدا نہیں۔ تے تسی ایک نمبر لاؤ ہاں نعتاں لگ جان گیاں، 2 نمبر لاؤ تے گانے لگ جان گے، 3 نمبر لاؤ ڈرامہ لگ جائے گا، 4 نمبر لاؤ فلم لگ جائے گی، 5واں نمبر لاؤ کنجری خانہ لگ جائے گا، 6واں نمبر لاؤ اور کوئی فوج پروگرام لگ جائے گا۔ اے ٹی وی کدی سیدھا راہ، کدی پٹھا راہ، کدی سیدھا راہ، کدی پٹھا راہ وکھاوندا ہے، اور اے وچ 2 یا 4 چینل اسلامی نے، باقی سارے دے سارے انگریزاں دے چینل، امریکہ دے چینل، برطانیہ دے چینل، کدی کوئی ٹی وی، کدی کوئی اسٹیشن، کدی کوئی اسٹیشن۔ یہ 95% چینل جڑے نے یہ انگریزاں دے چینل نے، یہودیاں دے چینل نے، انگریزاں دے، عیسائیاں دے، ہندوؤں دے، سکھاں دے چینل نے۔ تے 2-4 اگر یہ اسلامی یا قرآن حدیث دے چینل ہون تے پھر انج سمجھ لو یہ کدی کدی سیدھا راہ وکھاوندا ہے تے ہر ویلے پٹھا راہ وکھاوندا ہے۔ اس واسطے یہ نہیں گزارا کرنا چاہیے چلو گھر بہ کے سن لینا، وہ خطیب نہیں، وہ امام نہیں۔ ادھر ویکھو کی کرتے ہوئے تھی ڈرامہ سامنے کرن دے ہو۔ لیکن مسجد دے امام دی خدمت وچ حاضر ہو، مسجد دے خطیب دی خدمت وچ حاضر ہو، مسجد دے استاد دی خدمت وچ حاضر ہو، تانوں ہر ویلے اللہ دا قرآن ہی سنایا جاوے گا، ہر ویلے نبی دا فرمان ہی سنایا جاوے گا۔ اس واسطے کہنے والا کہنا ہے کہ پڑھ کلمہ پاک شریعت دا، پڑھ کلمہ پاک شریعت دا، پڑھ کلمہ پاک شریعت دا۔ جنہاں
جنہوں بھوک لگی ہے بے شک نہ بولو، جنہوں پیاس لگی ہے بے شک نہ بولو، جڑے بالکل فریش لیتے ہوئے نے وہ بلند والا بولو، پڑھ کلمہ پاک شریعت دا، پڑھ کامل پیت، پڑھ کامل پیر طریقت دا، کیا دسرا حقیقت دا، پڑھو لا الہ او اسے کلمے دا واسطہ دے مل کے بولو لا حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ آپ دے ہزاراں دی تعداد وچ اساتذہ نے، اساتذہ جمع ہے استاد دی، استاد عربی وچ استاد تے اردو وچ استاد، عربی وچ معلم بھی کہندے نے، عربی وچ مدرس بھی کہندے نے، ہزاراں دی تعداد وچ حضرت امام اعظم دے اساتذہ نے، اساتذہ تے جدے کدے کولوں بھی پتہ لگے نا فلانے کول او علم ہے جڑا میرے کو نہیں، آپ نے دیر نہیں لائی فوراً وہ بارگاہ چ حاضر ہو گئے نے، عرض کرتے ہیں حضور جس گل کا مینوں نہیں علم او علم مینوں بھی عطا فرما دو، او مینوں بھی علم سکھا دو۔ اے تواڈے کول بچے بیٹھ کے کھڑے کی کرتے ہیں پے؟ اگے سنو، آپ دے انہاں استاداں دے وچوں ایک استاد حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ جڑے صحابی رسول نے، حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ حضور علیہ السلام دے صحابی، اے بھی حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ دے استاد نے۔ حضرت امام اعظم دے استاد حضرت حماد، حضرت حماد دے استاد حضرت انس بن مالک ڈائریکٹ بھی استاد نے، انڈائریکٹ بھی استاد نے، بل واسطہ بھی استاد نے، بلا واسطہ بھی استاد نے۔ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دے استاد حضرت حماد، حضرت حماد دے استاد حضرت انس بن مالک، حضرت انس بن مالک دے استاد حضرت محمد مصطفیٰ، اور حضرت محمد مصطفیٰ دا استاد رب العلا۔ اینج کر لو مسلمانوں کا جو امام ہے امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ، وہ چوتھے نمبر دے ہوتے خدا دا شاگرد ہے۔ کیسا خدا تعالیٰ نے سانو امام عطا فرمایا، وہ امام عطا فرمایا جڑا امام اعظم ہے، سانو اللہ تعالیٰ نے وہ امام عطا فرمایا ہے جڑا امام اعظم ہے، نبی عطا فرمایا جڑا نبی ہے تے نبی اعظم ہے، صدیق وہ عطا فرمایا جڑا صدیق ہے تے صدیق اعظم ہے، فاروق وہ عطا فرمایا جڑا فاروق ہے تے فاروق اعظم ہے، عثمان وہ عطا فرمایا جڑا عثمان ہے تے غنی اعظم ہے، علی وہ عطا فرمایا جڑا بہادر ہے تے بہادر اعظم ہے۔ اللہ تعالیٰ نے حضرت امام حسین کی شکل دے اندر شہید وہ عطا فرمایا جڑا شہید ہے تے شہید اعظم ہے، غوث وہ عطا فرمایا جڑا غوث ہے تے غوث اعظم ہے، امام وہ عطا فرمایا جڑا امام ہے تے امام اعظم ہے، امام ہے تے امام اعظم ہے۔ حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ دے استاد محترم حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ، او حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ جنہاں نے نبی کریم علیہ الصلوۃ والسلام کی 10 سال خدمت کی تھی۔ کتنے سال خدمت کی ہے؟ 10 سال۔ شاگرد نے اپنے استاد دی 10 سال خدمت کی تھی، لیکن حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں 10 سال میں نبی کریم علیہ السلام کو خدمت کی تھی، تے انہاں 10 سالاں دے اندر مینوں نبی کریم علیہ السلام نے چھوٹی کی جھڑک بھی نہیں سی ماری۔ تے جھڑک کیوں نہیں سی دیتی؟ اس واسطے جھڑکاں والا کام ہی نہیں سی کیتا۔
نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت انس بن مالک نو چھوٹی جی جھڑک بھی نہیں دیتی. کیوں نہیں جھڑک دیتی؟ اس واسطے اس شاگرد نے اپنے استاداں نو کدی ناراض کیتا ہی نہیں, کدی نلائق والا کام کیتا ہی نہیں, کدی جھڑکاں والا کام کیتا ہی نہیں. اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو راضی رکھیا ہے. اپنے استاد نو جڑا خطیب الانبیاء ہے, امام الانبیاء ہے, خاتم الانبیاء ہے, انہاں نو راضی رکھیا ہے. جے کھادا وے تے اپنے استاداں دے کھانے دے مطابق, جے پیتا وے تے استاداں دے پینے دے مطابق, جے کپڑے پائے نے تو استاداں دے کپڑیاں دے مطابق, جے جُتی پائی تے استاداں دی جُتی پان دے طریقے دے مطابق, جے سُتے نے تے استاداں دے سون دے مطابق, جے بیدار ہوئے نے تے استاداں دے بیدار ہون دے مطابق, جے خوشی غمی کیتی ہے استاداں دی خوشی غمی دے طریقے دے مطابق کیتی ہے. جھڑکاں دے تاں ملن, جے جھڑکاں والا کام کیتا ہوے. 10 سال دا عرصہ نبی کریم علیہ الصلوۃ والسلام کی خدمت کے اندر گزاریا ہے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اپنے شاگرد نو کدی جھڑکیا ہی نہیں. وہ بھی کوئی شاگرد جڑا استاداں دے سر دیاں ٹھیکریاں پنا دے تے سر کھپائی کراوے تے کدی گالا لوے, کدی جھڑکا لوے, کدی کان پھاڑ لوے, کدی اے نلائق والا کام کرے, کدی او نلائق والا کام کرے. وہ بھی کوئی شاگرد ہے. یہ شاگرد ویکھنا دیکھو حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ نے نبی کریم علیہ الصلوۃ والسلام کی شاگردی کی. شاگرد ویکھنا جے تے حضرت ابو بکر صدیق نو ویکھو, حضور علیہ الصلوۃ والسلام دا شاگرد ویکھنا ہے. فاروق اعظم نو شاگرد ویکھو, شاگرد حضور علیہ السلام دا ویکھنا ہے. عثمان غنی نو ویکھو, حضور دا شاگرد ویکھنا ہے. تے مولا علی شیر خدا نو ویکھو, حضور علیہ السلام دا شاگرد ویکھنا ہے. حضرت ابو ہریرہ نو ویکھو, حضور علیہ السلام دا شاگرد ویکھنا ہے. تے حضرت سلمان فارسی نو ویکھو, جنہاں نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر علم دین حاصل کیتا تے اپنا تن من دھن سب کچھ قربان کر کے وطن تو بے وطن ہو کے تے بھکھیاں رہ کے تے پیاسیاں رہ کے اللہ دے پیارے محبوب علیہ السلام دی خدمت دے وچ قرآن دا علم حاصل کیتا, حدیث دا علم حاصل کیتا. یہ ساری دنیا دیاں یونیورسٹیاں تو پہلی یونیورسٹی, سارے مدرسیاں تو پہلا مدرسہ, ساریاں درسگاہاں تو پہلی درسگاہ. کیڑی درسگاہ؟ اللہ تعالیٰ نے قرآن پاک میں ارشاد فرمایا, ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. سارے گھر تو پہلا گھر اللہ تعالیٰ دا خانہ کعبہ مکۃ المکرمہ دے اندر جڑا بنایا گیا سی لوکاں دی بندگی دے واسطے. سارے مدرسیاں تو پہلا مدرسہ, ساریاں درسگاہاں وچوں پہلی درسگاہ, ساریاں یونیورسٹیاں تو پہلی یونیورسٹی, سارے تعلیمی اداریاں تو پہلا تعلیمی ادارہ. اس تعلیمی ادارے دے محتمم, اس تعلیمی ادارے دا محتمم خود رب العالمین دی ذات بابرکات کہ اس ادارے دے بانی حضرت سیدنا ابراہیم علیہ السلام, تے اس ادارے دے ناظم اعلی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم, تے اس ادارے دا نصاب تعلیم تے سلیبس اللہ دا قرآن. 7 منزلہ 30 سپارے, 114 سورتاں, 540 رکوع تے 6666 آیات بینات. اس تعلیمی ادارے دا سلیبس ہے. تے اس ادارے دے طلباء حضرت ابو بکر صدیق, عمر فاروق, عثمان غنی, مولا علی شیر خدا. اس ادارے دے طالبات حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا, حضرت جویریہ رضی اللہ تعالی عنہا, حضرت ام سلمہ, حضرت ام حبیبہ, حضرت میمونہ رضی اللہ تعالی عنہا اس ادارے دیاں طالبات سن. تے سکھان والے حضور علیہ السلام ہون تے سیکھن والے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ ہون تے کیڑے علم دی کمی ہو سکتی ہے؟ کس علم دی کمی ہو سکتی ہے؟ اللہ تعالیٰ دی ذات بابرکات دے کولوں سکھیا حضور علیہ السلام نے, تے حضور علیہ الصلوۃ والسلام دے کولوں علم دین سکھیا حضرت انس بن مالک نے.
حضرت انس بن مالک دے کولوں علم دین سیکھیا حضرت امام اعظم ابو حنیفہ نے۔ تقریباً ایک روایت کے مطابق 8 صحابہ کرام دا دیدار حضرت امام اعظم نے کیتا۔ 8 صحابہ کرام دا دیدار۔ آپ تابعین نے، اس لحاظ نال آپ تابعین نے، جس طرح حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے تابعین نے، تے تابعین نو کہندے نے جنہیں حضور علیہ الصلوۃ والسلام دی زیارت کرنے والے دی زیارت کیتی ہوے انہوں کہندے نے تابعی، انہوں تابعی کہندے نے، اور جن نے تابعی دا دیدار کیتا ہوئے انہوں تبع تابعی کہندے نے۔ حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ نے 8 صحابہ کرام دا دیدار کیتا سی۔ انہاں 8 صحابہ کرام دے وچوں حضرت انس بن مالک اور حضرت ابو طفیل اور حضرت عبداللہ بن اوفا اور اس طرح اور کئی صحابی نے جنہ دا دیدار حضرت امام اعظم نے کیتا۔ کتنی خوش نصیبی ہے، کتنی خوش بختی ہے کہ سن 80 ہجری میں آپ پیدا ہونے والے نے۔ امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ 80 ہجری پہلی صدی دے آخر وچ 80 ہجری وچ آپ کی ولادت ہوئی کتھے؟ ملک عراق دے شہر کوفہ دے وچ۔ ملک عراق دا شہر کوفہ او دے وچ حضرت امام اعظم ابو حنیفہ پیدا ہوئے۔ تے بچے ہی سن نا، بچپن دے وچ ہی آپ نے دین دا کام کرنا شروع کر دیتا۔ کدی اس استاد دے کول، کدی اس استاد دے کول، کدی جس استاد دے کول جنہ بھی علم ملیا وے اونا علم لے کے چھڈیا وے۔ اے نہیں آ کہ ہن میں ناظرہ قرآن پاک پڑھ لیا چلو بس، میں ہن کنال کا ترجمہ پڑھ لیا ہن بس، یا کئی شعر اس طرح دے بھی ہوندے نے، نورانی کہدا پڑھدے نے، پہلا سپارہ پڑھیا استاد نے ٹور چھڑیا تے اگوں چلو خیر میری ہن میں ٹر پیا وا جی، ہن کتے پڑھنا میں گھر پڑھنا وا۔ تے جس استاد نے تیری بنیاد رکھی ہے اس استاد کی اینی کو قدر ہے، اس استاد کا اینا کو احساس ہے کہ قرآن پاک مکمل کرنے کی توفیق نہیں ہوئی۔ تے پھر کئی ایسے بھی ذہن والے ہوندے نے 20 سپارے پڑھے نے، 25 سپارے پڑھے نے، آخری سپارے چند سپارے باقی رہ جانا، وہ جو ہن میں گھر ہی ختم کر لواں گا، دستار بندی کران دی توفیق نہیں ہوندی۔ حالانکہ یہ ذہن کچھ ہور ذہن ہوندا وے، لیکن استاداں دا ذہن کچھ ہور ہوندا وے۔ استاداں نے تینوں پڑھایا وے تے دنیا دے لالچ واسطے نہیں پڑھایا، اللہ تے اللہ دے رسول نوں راضی کرنے واسطے پڑھایا۔ تے قدر کرو، قدر کرو، خیرکم من تعلم القرآن وعلمہ، تواڈے وچوں بہتر ہوے جڑا اللہ دا قرآن آپی بھی سکھدا ہے تے ہورناں نوں بھی سکھاوندا ہے۔ حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ آپ دے استاد، ایک تے میں ذکر کیتا ہے نا حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ، اور پھر حضرت حماد بن ابی سلیمان رضی اللہ تعالیٰ عنہ، آپ کے کولوں بھی حضرت امام اعظم نے علم حدیث حاصل کیتا۔ اور پھر اس تو علاوہ ائمہ اہل بیت دے وچوں حضرت سیدنا امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ دے کول آپ نے 2 سال لا کے اللہ دا قرآن سیکھیا سی تے نبی دا فرمان دیا۔ کئی ایسے علوم سن دین دے شریعت دے جڑے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ دے کول حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نے سیکھے سن۔ اور 2 سال لان تو بعد جناب امام اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اگر امام ابو حنیفہ نعمان بن ثابت حضرت امام جعفر صادق دے کول 2 سال اگر نہ لیندا تو ابو حنیفہ ہلاک ہو جانا۔ اس قدر آپ نے حضرت امام جعفر صادق دا احساس کیتا کہ آپ کی اس قدر کیتی تھی۔ حضرت امام جعفر صادق دی آپ نے اس قدر کیتی تھی، اس قدر عزت کیتی تھی، اس قدر فوقیت، اس قدر اہمیت دیتی تھی کہ میں اگر 2 سال حضرت امام جعفر صادق دے کول دین دا علم سیکھن واسطے نہ لاندا تے میں ہلاک ہو جاندا۔ ہلاک تو مطلب یہ نہیں کہ میں مر جاندا،
نہیں، یہ مطلب یہ سی کہ میرے پلے وہ کچھ نہیں سی پینا جڑا میرے پلے حضرت امام جعفر صادق دی خدمت وچ حاضر ہون دے نال پیا۔ اس واسطے انہاں لوکاں نوں قدر ہے اپنے استاداں دی۔ حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ دے والد گرامی حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ دے کول آپ ایک مرتبہ مدینہ شریف آئے۔ حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ ایک مرتبہ حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ دے کول مدینہ شریف وچ حاضر ہوئے۔ تو جناب امام باقر رضی اللہ تعالیٰ عنہ نو آپ نے یہ پہچانیا نہیں کہ اے ابو حنیفہ وے، اے نعمان بن ثابت ہے، اے امام اعظم ہے، پہچانیا نہیں۔ جس وقت تعارف کرایا گیا کہ آپ نے فرمایا کہ تو او بندہ ہے جڑا میری نانے دی شریعت نو بدلنا ہے، جڑا میرے نانے دے دین نو بدلنا ہے۔ حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نے ہاتھ بن کے دست بستہ حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ دی خدمت وچ عرض کی، حضور میں کون ہاں تواڈے نانے دے دین وچ تغیر و تبدل کرنے والا، میری کی ضرورت ہے، میرے کول کی اختیار ہے، میں کس طرح یہ کام کر سکنا وا؟ آپ نے فرمایا میرے تک یہ گلاں پہنچائیاں گئیاں نے۔ حضرت امام اعظم نے عرض کی تھی، حضور تواڈے تک کسی نے غلط گلاں پہنچائیاں نے، میرا جڑا کام ہے، میرا جڑا کارنامہ ہے، کسی نے تواڈی بارگاہ تے غلط انداز وچ پیش کیتا ہے۔ میں کون ہاں تواڈے نانے دے دین نو بدلن والا؟ میں کون ہاں تواڈے نانے دی دین، تواڈے نانے دی شریعت دا تبادلہ کرنے والا، بدلن والا؟ میں نہیں کرتا، میں نہیں اس طرح کر سکتا۔ آپ نے فرمایا کو مثال دو۔ حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ نے عرض کی تھی، حضور اگر تمہیں غلط فہمی ہے تو میں تہاڈی غلط فہمی کڈنا وا، اگر تمہیں شک ہے میرے تے میں تہاڈا شک کڈنا وا۔ فرمایا کڈ۔ حضرت امام اعظم نے عرض کی تھی، حضور مینوں انے سوال دا جواب دو کہ مرد کمزور ہے کہ عورت کمزور ہے؟ یہ تہاڈے کول بھی سوال ہے ذرا تھوڑا جہا، مرد کمزور ہے کہ عورت کمزور ہے؟ آکھو عورت کمزور ہے۔ مرد کمزور بولو، مرد کمزور نہیں، عورت کمزور ہے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک میں ارشاد فرمایا، الرجال قوامون علی النساء، مرد عورتوں کے اوتے حاکم نے، اور بما فضل اللہ، جڑی اللہ تعالیٰ نے انہوں نے فضیلت عطا فرمائی وہ دے سبب، یعنی ویسے بھی عقل دے لحاظ نال مرد اتے ہوئے، طاقت دے لحاظ نال مرد زیادہ ہے، مرد کو زیادہ طاقت ہے۔ عورت نو اللہ تعالیٰ نے کم عقل عطا فرمائی ہے، اور پھر عورت سارا مہینہ نماز بھی نہیں پڑھ سکتی، مرد سارا مہینہ نماز پڑھ سکتا ہے۔ اس طرح بڑی دلیلاں نے۔ عرض کی حضور مرد کمزور ہے یا عورت کمزور ہے؟ حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ عورت کمزور ہے۔ پھر عرض کی حضور مینوں اس گل کا جواب دو کہ شریعت وچ عورت کا کنا حصہ ہے تے مرد کا کنا حصہ ہے؟ وراثت کے لحاظ نال، جائیداد کے لحاظ نال، جس وقت والدین فوت ہو جاوے وہ جڑی جائیداد ہوندی ہے وہ وراثت کی شکل وچ موتی شکل ہو جاندی ہے، وہ وراثت جڑی ہے وہ دے وچ مرد کا کنا حصہ ہے تے عورت کا کنا حصہ ہے؟ حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ مرد دے دو حصے نے تے عورت دا ایک حصہ ہے۔ بولو بولو، عورت دا ایک حصہ ہے تے مرد دے دو حصے نے۔ قرآن پاک کی سورت نساء میں چوتھا سپارہ ہے، یوصیکم اللہ للذکر مثل حظ الانثیین۔ اللہ تعالیٰ تو نا یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین، کہ اللہ تعالیٰ تانوں وصیت کردا ہے تہاڈی اولاد دے بارے کہ ایک عورت دا حصہ دو مرداں دے برابر ہے، یعنی انج کر لو کہ دو حصے مرد دے نے، ایک حصہ عورت دا ہے۔ کل جائیداد جنی بھی ہے، اگر بندے دا ایک پتر ہے تے ایک دھی ہے، ایک پتر ہے تے ایک دھی ہے، تو وہ کل جائیداد دے کل وراثت دے ترے حصے کیتے جان گے۔ انہاں ترواں حصے دے وچوں دو حصے مرد نوں دتے جان گے تے ایک حصہ عورت نوں دتا جاوے گا۔ عرض کیتی ہن میں تہاڈی خدمت عرض کرنا وا حضور، مرد کمزور نہیں، عورت کمزور ہے، مرد طاقتور ہے، تے پھر دوجے نمبر تے شریعت نے وراثت دا جڑا حصہ مقرر کیتا مرد دا، مرد دے دو حصے نے تے عورت دا ایک حصہ ہے۔ کہ جے میں اپنے قیاس کو کام لواں، جے میں تہاڈے نانے دی شریعت نو بدلیا ہوے،
جی میں اپنے قیاس کو کام لینا ہوا تو پھر کمزور دا زیادہ حق بنتا ہے. بولو کمزور دا زیادہ حق بنتا ہے تے طاقتور دا تھوڑا حق بنتا ہے. تے عورت کمزور ہے تے مرد طاقتور ہے. جی میں یہ اپنے قیاس کے مطابق بیان کرتا تے پھر بھی ایسا ہونا چاہیے سی نا. عورت کے دو حصے ہوتے تے مرد کا ایک حصہ ہوتا کیونکہ عورت کمزور ہے تے مرد طاقتور ہے تے کمزور نو زیادہ دینا چاہیے طاقتور نو تھوڑا دینا چاہیے. نہیں عورت کا ایک حصہ ہے مرد کے دو حصے نے. عورت کمزور ہے مرد طاقتور ہے. اس واسطے میں یہ برعکس مسئلہ نہیں بیان کرتا. اگر میں اپنے قیاس کو کام لیا ہوگا تو پھر میں ادھر کا ادھر کر چڑھتا ادھر کا ادھر کر چڑھتا نہیں. لیکن ادھر کا ادھر رکھا ہوئے ادھر کا ادھر رکھا ہوئے. مرد کے دو حصے رکھے نے. عورت کا ایک حصہ میں بیان کرنا. مرد طاقتور ہے عورت کمزور ہے. کیوں جڑا فیصلہ تے نانے کی شریعت ہے وہی فیصلہ امام اعظم ابو حنیفہ کا. دوسری مثال عرض کی حضور مینو اس گل کا جواب ارشاد فرماؤ کہ اللہ پاک سلامت اللہ خوش رکھے مسجد کی خدمت کرتی ہے. دوسری مثال عرض کی تھی مینو یہ عرض کرو پیشاب زیادہ پلید ہے یا نطفہ زیادہ پلید ہے. نطفہ وہ قطرہ جس قطرے تو انسان پیدا ہوتا ہے وہ زیادہ پلید ہے یا پیشاب زیادہ پلید ہے. حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ پیشاب زیادہ پلید ہے. تو دونوں چیزاں پلید نے لیکن زیادہ پلید پیشاب ہے. آپ نے فرمایا کہ نطفہ بھی پلید ہے پیشاب بھی پلید ہے لیکن ایک گھٹ پلید ہے ایک زیادہ پلید ہے. نطفہ گھٹ پلید ہے پیشاب زیادہ پلید ہے. لیکن میں اگر اپنے قیاس سے اتنے عمل کرا میں اپنے قیاس کو اگر کام لوا تو پھر میں پیشاب دی وجہ پیشاب کرن دے نال میں غسل واجب قرار دوا. نطفہ خارج ہون دی وجہ تو میں وضو واجب قرار دوا. لیکن میں ایسا نہیں کہندا ایسا نہیں میں کہندا. پیشاب زیادہ پلید ہے نطفہ کم پلید ہے لیکن نطفہ نکلن دے نال میں قرآن و حدیث کے مطابق غسل واجب کرا دینا وا. پیشاب خارج ہون دی وجہ تو میں وضو واجب کرا دینا وا. کیوں اس واسطے میں ادھر دا ادھر نہیں کردا تے ادھر دا ادھر نہیں کردا. پیشاب خارج ہون دے نال وضو واجب ہے نطفہ خارج ہون دے نال غسل واجب ہے. کیوں جڑا شریعت تواڈے جڑا فیصلہ تواڈے نانے دی شریعت دا وے وہی فیصلہ امام اعظم ابو حنیفہ دا. جس وقت دو طرح مثالاں دیتیاں نا حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نے حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ کی خدمت سے مثالاں پیش کیتیاں تو اس وقت حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ نے اٹھ کے حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نو اپنے سینے دے نال لایا تے نالے منہ مٹھا چلیا. ایڈا علم دا سمندر ایڈا علم دا سمندر. لوکاں نے تے مینوں غلط فہمیاں پائیاں سن. لوکاں نے تے میرے تک غلط تہاڈا تعارف پہنچایا سی. حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت امام اعظم دا منہ بھی چومیا متھا بھی چومیا تے سر بھی چومیا پھر دعا کیتی. مطلب یہ کہ حضرت امام باقر دے کولوں بھی حضرت امام اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے علم دین حاصل کیتا. حضرت امام جعفر صادق دے کولوں بھی آپ نے علم دین حاصل کیتا. حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ دے کولوں بھی آپ نے علم دین حاصل کیتا. حضرت حماد بن ابی سلیمان رضی اللہ تعالی عنہ دے کولوں بھی آپ نے علم دین حاصل کیتا. چار استاداں دا نام ہے تہاڈی خدمت لیا وے. حضرت امام اعظم دے چار استاداں دا ذکر کیتا وے لیکن آپ دے چار استاد نہیں آپ دے ہزاراں دی تعداد وچ استاد نے. کدے کولوں جدے کولوں علم دین ہزاراں دی تعداد وچ اگر استاداں دے کولوں علم دین حاصل کیتا ہوے تے پھر اس شخصیت کو تھوڑا جہا علم ہے اس شخصیت کو پھر تھوڑا جہا علم ہوئے گا نہیں. اللہ تعالیٰ دی ذات بابرکات نے آپ کو علم دین دا بے بہا سمندر عطا فرمایا. اج تہاڈی خدمت وچ خطبہ جمعہ دے دوران میں حضرت امام اعظم ابو حنیفہ نعمان بن ثابت رضی اللہ تعالی عنہ دے اساتذہ دا ذکر کیتا.
تے اج وے شعبان دی 8 تاریخ تے جمعرات نو آ رہی ہے ماہ شعبان دی 14 تاریخ. آکھو انشاءاللہ 14 تاریخ آ رہی ہے تے دن 14واں ہوے گا تے رات بولو سارے دن 14واں ہوے گا تے رات 15ویں ہوے گی تے 15ویں رات دے بارے حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جدوں ماہ شعبان دی 15ویں رات آوے نا تے قوموا لیلھا فصوموا یومھا 15ویں رات نو قیام کریا کرو تے 15ویں دن دا روزہ رکھیا کرو. تے حسب سابق انشاءاللہ تعالی سالانہ پروگرام شب برات دی رات نو جمعرات نو عشاء دی نماز تو بعد اس طرح ہوے گا بڑی شان و شوکت دے نال. تسی سارے حضرات جس طرح شب معراج نو تشریف لے آئے تو اس تو ود جڑ کے تسی شب برات نو تشریف لے آو. تے اج میں حضرت امام اعظم دے استاداں دا ذکر کیتا وے تے شب برات دی رات نو میں بیان کرنا وے حضرت امام اعظم دے شاگرداں دا امام اعظم دے شاگرداں دا تذکرہ کراں گا. اے شب برات دی تقریر دا موضوع ہے حضرت امام اعظم دے شاگردان محترم آپ دے تلامذہ کرام حضرت امام اعظم دے شاگرد کہڑے شاگرد سن تے کنہ نے کہڑا دین دا کارنامہ سر انجام دیتا وے. اس واسطے جمعرات نو تشریف لے آؤ شب برات دی محفل بیٹھو تے تقریباً 11-12 بجے تک پروگرام ہوئے گا تے 11-12 بجے تو بعد انشاءاللہ تعالی پھر جڑا پروگرام میں ذکر فکر دا نماز تسبیح دا ختم پاک دا دعائے خیر دا شجرہ شریف دا انشاءاللہ تعالی پھر باقی دا پروگرام 12 بجے تو بعد کیتا جائے گا. اللہ تعالی کی ذات بابرکات عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.